سرکار مدینہ تاجدار سینہ سرور و قلب و سینہ میرے آقا علیہ الصلوۃ والسلام جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو گلہ سنیا میرے آقا فرماندے نے آنے والے جا سن لے تیری ایڈی پیارا انداز ہے تیرا ایڈا پیارا طریقہ کار فرمایا انت مع من احببت فرمایا جا جے تیرے دل کے اندر اتنا پیار ہے تے قیامت دے بارے میں سوال تو کر چھڑیا کل قیامت والے دن اللہ تینوں انہاں دا ساتھ دے گا جنہاں دے نال تو محبت کرنا جنہاں دے نال تو پیار کرنا گلیاں اتار دے اندر رہنے والوں سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کو بیان کر دے نبی دے جانی سارانے تو پیغمبر دی نبوت والی زبان دے وچوں اے نکلے الفاظ سنے نے اے گلاں سنیاں نے فرمایا رب کعبہ دی قسم اسی صحابہ دے چہریاں تے زندگی دے اندر اتنی خوشی نہیں سنی اتنی خوشی نہیں دیکھی اتنا بڑا محبت دا انداز نہیں دیکھیا انہاں دے چہریاں تے ایڈا بڑا خوشی دا لمحہ اس تو پہلے نہیں دیکھیا جنی اے گل سن کے صحابہ کرام دے چہریاں تے خوشی آ گئی لوگوں وجہ کیے سبب کیے صحابہ کرام نے آقا جنال پیار کیتا اپنی جان دے نال زیادہ انہاں پیار کیتا اپنے مال دے نال زیادہ انہاں پیار کیتا اپنی اولاد دے نال زیادہ انہاں پیار کیتا سارے خاندان دے نال زیادہ انہاں تے گلاں سنیاں نے انہاں دے چہریاں دے تے خوشیاں چھا گئیاں نے اج تیرے میرے واسطے لمحہ فکریا اج تینوں بھی نبی دے نال کنا پیار حضرات سوچنا پے گا تے آمد نو دعوت دینا چاہنا جے دل اندر ہے پیار مدینے والے دا جے دل اندر ہے پیار مدینے والے دا بن جاتا بیندار مدینے والے دا جے دل اندر ہے جے دل اندر ہے پیار مدینے والے دا بن جاتا بیندار مدینے والے دا اولاندا کا دل نہیں لگدا کدرے بھی اولاندا پھر دل نہیں لگدا کدرے بھی تکیا جنا گھر بار مدینے والے دا تکیا جنا گھر بار مدینے والے دا جے دل اندر ہے پیار مدینے والے دا بڑھ جاتا بیدار مدینے والے دا عربی عجمی کالا گورا جو بھی ہے عربی عجمی کالا گورا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا ہر کوئی حبدار مدینے والے دا جے دل اندر گئے کائنات والے میں تینوں میسج دینا چاہنا وا سونے میرا پیغام ہے اگر دل دے اندر پیار پھر محبت انج دی کر جا پیار انج دا کر جا تعلق ساتھ نال چلاواں اے تے بس نہیں ہے اے غزوہ ہویا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے بارے خبراں پھیل گئیاں کہ معاذ اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام شہید ہو گئے نے غزوہ احد دا موقع غزوہ احد دا ٹائم ہے گندیاں والے ارد گرد دوانے والوں قرآن سننا جو پروانے ہو اے ایک عورت اے جا رہی ہے رستے دے اندر خبراں ملی آنے نی بی بی تیرا خامد شہید ہو گیا ہے کہنے لگی مینوں اپنے خامد دی پرواہ نہیں اے دسو رسول اللہ دا کی حال ہے جاندیاں جانیاں خبراں ملی آنے تیرا بیٹا شہید ہو گیا ہے مینوں بیٹے دی پرواہ نہیں ہے دسو میرے رسول اللہ دا کی حال ہے جاندیاں جانیاں خبراں ملیاں تیرا بھائی بھی شہید ہو گیا فرمایا مینوں کسے چیز دی پرواہ نہیں دسو رسول اللہ دا کی حال ہے کائنات والے ہو جدو جاندیاں دسیا گیا اللہ دے رسول خریت دے نال اس عورت دیاں نگاہاں میرے پیغمبر دے چہرے تے پیاں نے کہ زبان وچوں ایسا محبت بڑا جملہ کہہ دیتا
کہنے لگیاں کل مصیبت بعدک جلل، پیغمبر الحمدللہ صحیح سلامت نے آپ تو بعد ہر مصیبت ہی دھلے، مینوں بیٹے دی خامد دی بھائی دی پرواہ نہیں، کل مصیبت بعدک جلل، پیغمبر علیہ السلام حیات نے، میرے پیغمبر صحیح سلامت ٹھیک ٹھاک نے، کہ میرے واسطے ہر مصیبت کوئی معنی نہیں۔